ایک کی گناہ جی دی سزا رب دنیا تے ضرور دے دے، باقی سب گناہاں دا ادھار رکھے قیامت نو قیامت آپ یہاں دی بے ادبی ایک ایسا گناہ ہے کہ جی دی سزا رب دنیا تے بھی ضرور دے تے قیامت نو بھی ضرور دے۔ میرے نبی نے فرمایا ماں باپ دا گستاخ تے بے ادب قیامت نو جنت دی خوشبو بھی نہ سونگ سکے گا۔ وہ جنت دی خوشبو جڑی ہزاراں میلاں تے جاندی، میرے نبی نے فرمایا کہ ماں باپ دا بے ادب تے گستاخ قیامت میں جنت دی خوشبو بھی نہ سونگ سکے گا۔ لوگ پوچھتے ہیں ماں پہ دا بے ادب تے گستاخ کون ہوندا ہے؟ تو بزرگ فرماندے نے کہ جدی وجہ تو او دی ماں یا باپ دی اکھ وچ آنسو آ جائے نا، اوہی بے ادب ہے۔ جدی وجہ تو ماں روے ابو روے سمجھو او بے ادب ہے۔ لہذا کوشش کرے آجے کہ تہاڈی وجہ تو انہاں دی اکھ وچ کدھر اتھرو نہ آ جائے۔ نوجوان یونیورسٹیز اور کالجز وچ پڑھن والے سوال کردے نے آسی صاحب جی امی ابو سختی کرن تے پھر کی کریں؟ سختی کرن تانوں میں اکو جملے جی ساری تقریر دا نچوڑ عرض کر دیواں، یاد رکھو میری ملت دے نوجوانوں، اپنی امی تے ابو دی سختی سر سٹ کے ہس کے برداشت کر جانا، اینوں وبالوالدین احسانا کہندے نے۔ آج تے ماں پیاں دا ادب ہے، جدو ابو غصے چ ہون ادو مسکرا دے، ابو نو بھی ہسا دے۔ ابو جدو غصے چ ہون اس ویلے نرم ہو جانا تے آکھنا ابو جی جی میں تسی راضی ہو۔ آج تے ادب ہے، اینو ہی تے وبالوالدین احسانا کہندے نے۔ تے جے ابو نے ڈانٹ دیتا تے تو اکھ کڈ کے اپنے ابو ول ویکھیا، پھر ادب کیڑے ویلے کی؟ آج تے ادب ہے، جدو او غصے چ ہون ادو تو نرم ہو جا۔ اللہ فرماندہ وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، انہاں واسطے کریم بن جا، میٹھا میٹھا بولیا کر، انہاں نال کدھر ہوں کر کے نہ بولی کدھر تیری امی تے ابو دا کلیجہ نہ پھٹ جائے۔